الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.
مختصر حمد و صلاۃ تو بعد میرے محترم بھائیو، انسان دی زندگی ایک پانی دے بلبلے دی منند ہے، جڑا پانی دے اتے کچھ دیر واسطے نمودار ہوندا ہے اور پھر ویکھدیاں ویکھدیاں پانی دا بلبلا ختم ہو جاتا ہے۔ جویں پانی دے اس بلبلے دی بقا تے اعتبار نہیں کیتا جا سکدا، ایویں انسان دی زندگی دے ساواں دا بھی اعتبار نہیں کیتا جا سکدا۔ انسان دے پیراں وچ پائے جوتے انہاں دی تے کوئی گارنٹی ہے، لیکن انسان دی زندگی دی کوئی گارنٹی نہیں۔ انسان دے جسم تے جڑا لباس ہے ان دی تے کوئی نہ کوئی گارنٹی ہے، لیکن انسان دے ساواں دی کوئی گارنٹی نہیں۔ ایک انگریز گزریا ہے، ان دا نام سی مائیکل جیکسن۔ انہیں اس بات دا دعویٰ کیتا کہ میں اس دنیا تے 150 سال زندہ رواں گا، اس تو زیادہ رواں وہ ایک الگ بات ہے، لیکن 150 سال تک میں جویں بھی کراں دنیا تے زندہ رواں۔ انہیں اس اپنے دعوے دی تکمیل واسطے بہت سارے انتظامات کیتے۔ 12 ڈاکٹر جڑے روزانہ ان دا چیک اپ کر دے سن کہ ان دے جسم دے اندر کوئی مسئلہ تے نہیں لاحق ہویا یا کوئی پریشانی تے نہیں بنن والی۔ ڈاکٹران دی تجویز کردہ خوراک کھان والا، بلکہ ان دے بارے لکھیا گیا ہے کہ جدو کسے رش دے اندر جاندہ تے اپنے منہ تے ماسک پا لیندہ، اپنے ہتھاں تے گلفز یعنی وہ چڑھا کے رش دے اندر جاندہ تاکہ کسے دا کوئی جراثیم میرے تے نہ آئے۔ اور اتنے زیادہ انتظامات کرن والا ان دے بارے یہ بھی لکھیا گیا ہے کہ انہیں اپنے الگ ڈونر تیار کیتے سن، یعنی لوگاں نال ایگریمنٹ کیتا سی کہ اگر میرا دل خراب ہویا تیرے کلو دل لے آ جائے گا، اگر کوئی گردیاں دا مسئلہ بنیا تو تیرے کلو گردے لے جانگے، ان دی قیمت ادا کیتی گئی۔ تو پھر کی بنیا؟ اتنا بڑا دعویٰ کرن والا بندہ کنی دیر زندہ رہا؟ صرف 50 سال زندہ رہا۔ تے موت کی میں واقعہ ہوئی، ان دی سانس کا مسئلہ بن گیا، رکاوٹ پیدا ہو گئی۔ 12 ڈاکٹر انہاں پھر اگوں 12 منگوا لے، انہاں اگوں 12 منگوا لے، ان دے اتے کھڑے سن، لیکن اللہ تعالیٰ دسنا چاندے سن میرے بندے ساریاں چیزاں دا انتظام تے کیتا ہے، کاش تو ساواں دا بھی انتظام کر لیں گا۔ 20 منٹ دے اندر کوشش کرن تو بعد ان دی موت واقعہ ہوئی، صرف سانس دی رکاوٹ بن گئی۔ 12 تے 12 24 ڈاکٹر بھی مل کر کے ان دی زندگی بڑھا سکے نہیں۔ میرے محترم بھائیو، ان کہندے نے آگاہ اپنی موت سے کوئی بشر نہیں، سامان 100 برس کا اور پل کی خبر نہیں۔ میرے محترم بھائیوں، مرنا ہے، سارے ہی مرنا ہے تے ہر صورت دے اندر مرنا ہے۔ مرنا تے ہے، لیکن یہ بھی کسی نے نہیں پتا بھی قبر بھی نصیب ہونی ہے کہ نہیں ہونی۔ کوئی بندے نے اس دنیا تے ہمیشہ نہیں رہنا، بلکہ میری کی حیثیت ہے، تہاڈی کی حیثیت ہے، حیثیتاں والے ٹر گئے۔ اگر اس دنیا تے کسے نے رہنا ہوندا تے انبیاء کرام رہندے،
نبی پاک دے بارے قرآن کہہ رہے ہیں انکا میتن سونیا تسی بھی نہیں رہنا. ایک جگہ تے فرمایا آفا امیتا فاہم الخالدون سونیا تسی بھی نہیں رہنا تے تواڈے دشمنہ میں نہیں رہنا. یعنی ہر انسان نے ٹر جانا. تو میرے محترم بھائیو نبی رحمت دو عالم پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم 12 ربیع الاول دن سوار والے دن اس دنیا تو رخصت ہو گئے. میں نے ایک بندہ کہنے لگا بھی تسی نہیں خوشیاں منا دے چنڈیاں چنڈیاں نہیں لا دے اونج بڑے تسی عاشق بنے پھر دے ہو نہ تسی چنڈیاں لاؤ نہ تسی خوشیاں مناؤ. تو آج دے پورے اس خطبہ جمعۃ المبارک دے اندر اس ویر دا میں جواب دینا ہے کہ اسی خوشیاں کیوں نہیں منا دے. ایک بات یاد رکھو کہ ولادت تے وفات والا مسئلہ ایک پاسے رکھو. چلو مان لیا نبی پاک 12 نو ولادت ہوئی نبی پاک تے تسی یہ بھی جان دے ہو کہ ولادت تے اوہی کام کیتا جاندہ ہے وفات تے یا ولادت تے اوہی کام کیتا جاندہ ہے جیڑا اس بندے نو پسند ہوئے. مثلا اگر اپنا کوئی پاک فوج دا کوئی جوان شہید ہوندہ ہے تے ان دے نغمے گائے جاندے نے ترانے یا توپاں چلائیاں جاندے ہیں. اگر کوئی رائٹر دنیا تو جاندہ ہے تو انہیں تحریرہ جڑیاں نے وہ سامنے رکھیاں جاندیاں نے بھی اس بندے نے تحریرہ لکھیاں. اگر کوئی مصنف دنیا تو جاندہ ہے تو انہیں کتاباں مخائیاں جاندیاں نے بھی اس بندے نے انہیں کتاباں لکھیاں. تو میرے محترم بھائیو ایمانداری نہ دسنا ہے جو کم 12 ربیع الاول والے دن کیتا جاندہ ہے کیا یہ نبی پاک نو پسند ہے؟ کیوں بھائی تسی میں تواڈی گل کی کرنی ہے تواڈی گواہی کی لینی ہے. پچھلی جڑی 12 ربیع الاول گزری میں اپنی آنکھاں نال ویکھیا. یہ نہیں میں تانوں کسی کتاب دا حوالہ دیاں تے تسی مان جاؤ یا کچھ اکھاں نال ویکھیا تھلے گٹر ہے اتے سلیب ہے تے سلیب تے اتے روضہ مبارک بنیا ہے اتے بیت اللہ دی شبیہ بنی اور میں اپنی آنکھاں نال ویکھیا ٹول کھڑکدا پیا ہے تے بندے ناچ رہے ہیں جشن منایا جا رہا ہے. کیا یہ ماد اللہ نبی پاک میں پسند سی؟ ٹول وجن لگ پہ بندے کمبڑیاں پان لگ پہ جی ولادت منائی جا رہی. ویر جی ولادت تے اوہی کام کرنا چاہیے جو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے پسند سی. تو آئیے غور فرمانا میری دعا ہے میں جو کچھ بیان کرا اللہ تعصب دی اینک اتار کے سمجھن دی توفیق عطا فرمائے. آج اس ویران دا جواب سننا ہے تسی جڑے کہیں دے نہیں بھی خوشیاں کیوں نہیں منا. آج بیکھنا ہے کہ 12 ربیع الاول ہے آج دا دن 12 دا نہیں لیکن جڑی 12 تاریخ آ رہی ہے اس دن دا منظر بیکھنا ہے کہ مدینے وچ کی ہو رہا سی کہ اسی کی کر رہے ہیں جو اسی کر رہے ہیں کیا نبی پاک میں پسند ہے معاذ اللہ. تو آئیے میری دعا ہے میں جو کچھ بیان کرا اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے. میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے. میرے پیغمبر حجۃ الوداع دا خطبہ دے کے فارغ ہوئے نے. اللہ دے پیغمبر نے حجۃ الوداع دا خطبہ دیتا ہے اس سے دوران اسمان تو قرآن نازل ہویا ہے
فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اللہ اکبر۔ اللہ فرمایا محبوب اسی تواڈے تے دین نو مکمل کر دیتا ہے، دین اسلام دی نعمت نو پورا کر چھڑیا ہے تے اسلام نو تواڈے واسطے سلیکٹ کر لیا ہے۔ اللہ اکبر۔ جدو نبی پاک نے قرآن دی ایت پڑھ کے صحابہ نو سنائیے نا تے سیدنا فاروق اعظم رون لگ پے، اکھاں چوں آنسو آ گئے۔ صحابہ کہندے نے عمر تسی کیوں روندے پے ہو؟ تے جناب عمر فرماتے نے میرے پیغمبر دے یارو اللہ دا قانون ہے، اللہ دا دستور ہے، اللہ دا دین جدو مکمل ہو جاندا ہے اللہ اپنے نبیاں نو واپس بلا لیندا ہے، دین مکمل ہو چکی ہے۔ ہن انج لگدا ہے اللہ دے محبوب زیادہ دیر تک نہیں رہن گے۔ اللہ اکبر۔ اللہ اشارات میرے پیغمبر دی وفات دے۔ اللہ اکبر۔ انہاں دناں دے دوران قرآن پاک دی ایک سورت نازل ہوئی ہے، فرمایا اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس یدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفرہ انہ کان توابا۔ حضرت ابن عباس فرماتے نے کائنات دے لوگو اس صورت میرے پیغمبر دی وفات دی خبر بن کے آئیے، اس صورت میرے پیغمبر دی جدائی دی خبر بن کے آئیے۔ اللہ اکبر۔ اللہ ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرما دیا نے رأیتو ثلاثت اقمارین، میں خواب ویکھیا تے خواب دی اندر میں تین چن ویکھے، تین چن۔ اللہ اللہ فی حجراتی سقطنا فی حجراتی، او تین چن میرے حجرے دے وچ گر گئے۔ تے ماں فرماندیاں نے میں اپنا خواب اپنے بابے ابو بکر دے سامنے بیان کیتا، فرمایا بابا میں راتی خواب کیا ہے تین چن میرے حجرے دے اندر گر گئے نے۔ حضرت ابو بکر صدیق فرما دینی ایشا گل سن تیرے نزدیک نہ خواباں دی تعبیر کیا ہے؟ تے ماں فرما دیا نے محبوب مینوں تے انج لگدا اے اللہ مینوں تین بیٹے عطا کرے گا، تین پتر نبی پاک یعنی میرے بدن چو اللہ تین بیٹے عطا کرے گا۔ اللہ اکبر۔ اللہ تے میرے بابا خواب سن کے خاموش ہو گئے تے جد نبی پاک دنیا تو چلے گئے اللہ دے محبوب سانو جدائیاں دے گئے تے حضرت ابو بکر صدیق آئے نے آکیاں دن ایشا بیٹا گل سننا اللہ نے او جڑے تین چن سننا اونا تینا چننا چو ایک چن تیرے حجرے دے بچ دفن ہو گیا ہے۔ اللہ اکبر۔ اللہ اشارات میرے پیغمبر دی وفات دے، اشارات 12 ربیع الاول دے۔ اللہ اکبر۔ اللہ توجہ کرنا ذرا نبی پاک حضرت معاذ بن جبل نو نبی پاک نے روانہ کیتا یمن دی طرف گورنر بنایا تے نبی پاک فرماندے نے معاذ گل سننا یمن والیاں تے ظلم نہیں کرنا، معاذ اچھا سلوک کرنا ہے۔ حضرت معاذ فرماندے نے نبی پاک نال نال ٹرے جا رہے نے، مینوں وصیتاں کیتی جا رہے نے تے چل دیاں
نبی پاک نے یہ بھی آکھیا فرمایا معاذ ہن تو جانا پیے مدینہ چھڑ کے ہو سکدے دوبارہ مدینے وچ آویں تینوں میں نہ نظر آواں بلکہ میری قبر نظر آوے میں نہ نظر آوا اشارات میرے پیغمبر دی وفات حضرت ماں فرماندے نے میں نبی پاک دے جسم دے نال چمڑ گیا وا عرضاں کیتیاں نے سونیا تہاڈیاں جدائیاں تے اسی برداشت نہیں کر سکدے اللہ اکبر اللہ حجۃ الوداع تو فارغ ہوئے نبی پاک تے نبی پاک دے سر دے اندر ایک شدید درد ہوئی اللہ اکبر اللہ دے نبی پاک اومی کر دی اندر آگئے نے دے ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ نبی پاک فرما دینی عائشہ آج میرے سر وچ بڑی شدید درد ہو رہی ہے دے ماں جی عائشہ فرما دیا نے محبوب میرے سر وچ بھی درد ہو رہی ہے دے نبی پاک فرما دینی عائشہ گل سن اگر تو میری زندگی وچ مر گئی تینوں غسل بھی میں دیاں گا تینوں کفن بھی میں دیاں گا تے ماں عائشہ مسکرا کے آدھیا نے سونیا تسی ایک چاہتے جنا کہ میں فوت ہوں تے تسی ہور شادی کرو پیار نال مذاق نال اللہ اکبر اللہ ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے نبی پاک دے سر دی درد بڑھ دی چلی گئی دن بدن اللہ دے محبوب دی بیماری اندر جناب تیزیاں دی گئی نبی پاک روزانہ کیا کر دے آج میں کس بیوی دے گھر اندر ہواں گا آج میں کس بیوی دے گھر اندر ہواں گا ساریاں بیویاں جمع ہو گئیاں اللہ دے محبوب پیغمبر ماں جی عائشہ صدیقہ دے گھر وچ جانا چاہندے نے ساریاں جمع ہو گئیاں عرضاں کر دیاں نے محبوب سانو کوئی اعتراض نہیں تواڈے تے تواڈی طبیعت بڑی خراب ہے تسی جس بیوی دے گھر اندر جانا چاہو جا سکدے ہو نبی پاک نو سہارا دتا دو صحابیاں نے حضرت علی المرتضیٰ نے حضرت ابن عباس نے سہارا دیتا ہے تے ماں فرما دیا نے نبی پاک جدو میرے حجرے دی اندر جدو میرے گھر دی اندر داخل ہوئے نے نا ویکھ کر کے میری آنکھاں چوان سوا گئے نبی پاک دے پیر زمین دے نال کسڑ دے ہوئے آ رہے نے اللہ دے نبی دی طبیعت نہیں خراب ہو گئی ہے اللہ اکبر اللہ پھر باقی ایام اللہ دے محبوب پیغمبر نے سیدنا عائشہ دے کر دے اندر گزارے نے ایک دن انج دایا نبی پاک فرماندے نے ساریاں بیویاں جمع ہو جاؤنا ساریاں کٹھیاں ہو گئیاں محبوب جی آڈر کرونا فرمایا ایک ٹاپ دی اندر میں نو بٹھا دیتا جائے ٹاپ دی اندر بٹھا دیتا گیا 7 مشکان دا پانی میرے نبی تے بہایا گیا انہا کو پانی بہا دیتا گیا میرے نبی بس بس کرن لگ پے اللہ دے محبوب دی طبیعت کافی بہتر ہو گئی ہے اللہ اکبر تے نبی پاک فرما دینے میں نو مسجد دی اندر پچایا جائے نا میں اپنے یارہ نل کچھ گل کرنا چاہنا ہاں میں اپنے صحابیاں نل کوئی مشورہ کرنا چاہنا ہاں نبی پاک نو مسجد دی اندر جناب پچا دیتا گیا ہے اللہ اکبر نماز پڑھائیے فارغ ہون تو بعد نبی پاک نے منبر لگوا لیا ہے نبی پاک نے ایک چھوٹا جا سونا جا خطبہ دیتا ہے نبی پاک نے چند گلاں کی دیاں صحابہ نال فرمایا صحابیو انصار نل پیار کریا جے انصار نو تنگ نہ کریا جے میرے صحابیو لوگ ود دے جا رہے نے انصار کٹ دے جا رہے نے انہا جملے اب تو بعد نبی پاک نے کیا فرمایا میرے صحابیو
اللہ نے ایک بندے نو اختیار دے دیتا ہے، وہ دنیا تے رہنا چاہے تے رہ سکتا ہے، اگر میرے رب کو اپنے رب کو لانا چاہے تے آ سکتا ہے۔ تے صحابیوں اس بندے نے اپنے رب کو جان پسند کر لیا ہے۔ جدو نبی پاک نے ایک جملہ بولیا، بڑھا بابا صدیق کش کھا کے زمین تے ڈگ پہ آئے، اکھاں چواں سوا گئے نے۔ صحابہ کہندے نے اسی حیران ہو گیا، نبی پاک دے پتہ نہیں کندی گل پہ کر دینے۔ ابو بکر میں روئی پہ جاندہ ہے، تے جدو نبی پاک دنیا تو چلے گئے نے، اللہ دے نبی وفات پا گئے نے۔ سانو سمجھ آ گئی یار غار نے سچ سمجھیا سی، ابو بکر نے سچ سمجھ لیا سی۔ اللہ اکبر۔ اس تو بعد نبی پاک نے اعلان کیتا، فرمایا صحابیوں آج میں بیٹھا ہوا، کسی نے پیسے لینے نے تے لے سکتا ہے، کسی نے کوئی بدلہ لینا تے لے سکتا ہے، آج میں دین واسطے تیار آ، قیامت والے دن میں بدلہ نہیں دے سکتا۔ راجہ جنگ دے باسیوں ایک میرے نبی دا صحابی اٹھ پہ ہے، ان دا نام حضرت عکاشہ رضی اللہ تعالیٰ عنہ نے انج کھڑے ہو گئے، آنے نے محبوب ایک جنگی ٹرین دے اندر تسی میرے چھڑی ماری، میں نو بڑی تکلیف پہنچی سی، آج میں بدلہ لینا چاہنا وا۔ صحابہ کہندے نے اسی حیران ہو گیا، امام الانبیاء پیغمبر کو بدلہ لین لگا، تیری جرت کیویں پہ گئی ہے؟ اللہ اکبر۔ صحابہ نبی پاک نے فرمایا صحابی رک جاؤ نا۔ حضرت عکاشہ اٹھ پہنے، نبی پاک فرما دینے عکاشہ بدلہ لے لے۔ محبوب جی جدو چھڑی بجی سی میری کمر تے کپڑا کوئی نہیں سی، نبی پاک نے اپنا کپڑا ہٹا دیتا ہے۔ حضرت عکاشہ دوڑ کر کے میرے پیغمبر دے جسم دے نال چمڑ گئے نے اور فرماتے نے سونیا میں تے سوچ بھی نہیں سکتا، میں تے آکھیے جاندیاں جاندیاں نبی پاک دے جسم دا بوسا لے لواں، ہو سکتا ہے دوبارہ موقع ملے کہ نہ ملے۔ اللہ اکبر۔ یہ چند گلاں تو بعد نبی پاک نے فرمایا میرے صحابیوں گل سنو نا، اتخذوا قبور انبیائہم مساجدا۔ میرے صحابیوں پہلیاں قوماں تاں تباہ ہو گئیاں، انہاں اپنے نبیاں دیاں قبراں نو سجدے کرنے شروع کر دیتے۔ میرے صحابیوں میں تانوں کہہ رہا ہاں کوئی بندہ میری قبر تے سجدہ نہ کرے۔ میرے پیغمبر نے دعا بھی کی تھی، اللہم لا تجعل قبری، اللہ میری قبر نو سجدہ گانا بنائی۔ اللہ اکبر۔ چند گلاں تو بعد نبی پاک حجرے دے اندر آ گئے نے۔ کائنات دے لوگوں صحابہ کہندے نے اس تو بعد نبی پاک مسجد دے اندر نہیں آ سکے۔ میرے پیغمبر دے صحابہ اکثر ایک جملہ بول کے رو پیا کر دے سن، یوم الخمیس یعنی جمعرات دا دنوں دینے جد نبی پاک نے آخری نماز صحابہ نو پڑھائی ہے، نبی پاک کی طبیعت کافی خراب ہو گئی ہے، نبی پاک گھر دے اندر آ گئے نے۔ ادھروں حضرت بلال نے عشاء دی اذان کہہ دیتی ہے، ادھر نبی پاک دے خشیاں پینیاں شروع ہو گئیاں نے۔ ماں فرما دیاں نے میں نبی پاک دا سر اپنی گود اندر رکھے ہے، قل اعوذ برب الفلق قل اعوذ برب الناس دیاں تلاوتاں کر رہیاں۔ کچھ دیر تو بعد نبی پاک نو ہوش آیا، فرمایا عائشہ میرے صحابہ نے نماز پڑھی ہے کہ نہیں پڑھی؟ محبوب صحابہ تے تواڈیاں راواں پہ تک دینے، اللہ دے محبوب کدوں آن گے تے نماز پڑھان گے؟ نبی پاک نے جانا چاہیا، پھر خشی پہ گئی نبی پاک تے، نبی پاک زمین تے ڈگ پہنے۔ ماں فرما دیاں نے میں نبی پاک دا سر اپنی گود اندر رکھ رہے ہیں۔ تیسری مرتبہ ہوش آیا، عائشہ صحابہ نے نماز پڑھی ہے کہ نہیں پڑھی؟ محبوب صحابہ تیوڑا انتظار پہ کر دینے۔ میرے نبی نے کی فرمایا؟ فرمایا مرو ابا بکرین فلیصلی
युसल्ली बिन्नास। ऐशा अबू बकर नू आखो नमाज पढ़ा देवे, अबू बकर नू आखो मेरे मुसल्ले ते आके नमाज पढ़ा देवे। मां ऐशा फरमादियां ने मैं आखिया महबूब मेरे बापे दी तबीयत पहले ही खराब है, उन्हां च इन्नी ताकत ही नहीं कि तुहाडे मुसल्ले ते खलो के नमाज पढ़ा देन। मां फरमादियां ने मैं क्या महबूब नबी पाक फरमाते ने ऐशा मैं जो कहना प्यावा अबू बकर नू कहो नमाज पढ़ा देवे। कायनात दे लोगो अबू बकर मेरे नबी दे मुसल्ले ते आ गए ने, अखां डुल पईयां ने जनाबे अबू बकर दियां। जनाबे अबू बकर मुसल्ले ते आ गए, जनाबे अली भी मुक्तदी बन गए, जनाबे उस्मान भी मुक्तदी बन गए, जनाबे उमर भी मुक्तदी बन गए। कायनात दे लोगो की पता लग गया मेरा अबू बकर उमर दा भी इमाम है, मेरा अबू बकर उस्मान दा भी इमाम है, मेरा अबू बकर अली दा भी इमाम है। नबी तो बाद अबू बकर पूरी उम्मत दा इमाम है, पूरी उम्मत दा इमाम अबू बकर। बल्कि एक रवायत अंदर आंदा है हजरत अबू बकर नमाज पढ़ा रहे ने, नबी पाक आ गए ते नबी पाक हजरत अबू बकर पीछे हटन लगे। नबी पाक फरमाते ने मकानक अबू बकर अपनी जगह ते खड़े रहो। ये नहीं आख्या मेरी जगह ते, ये कहना चाहते सन अबू बकर ये मुसल्ला पहले मेरा सी हुण मैं तैनू दे छड़िया। ए जनाब एजाज अबू बकर नू मिलिया। अल्लाहु अकबर। अल्लाह तवज्जो करना जरा मेरे और तुसां दे पीरो मुर्शिद जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। कायनात दे लोगो अयाम गुजर दे गए, दिन जनाब बदल दे गए, फिर चलदियां चलदियां ओ दिन आ गया जिस दिन दा गम मेरे पैगंबर दे साहबा नू कदी नहीं भुल सकदा। ओ केड़ा दिन 12 रबीउल अव्वल दा। वीर जी मेरे ते यकीन ना आवे ते पुरानियां जंतरियां खोल के वेख, अज तो 10-20 साल पहला चला जा मेरे नबी दी वफात 12 रबीउल अव्वल लिखी है। अल्लाहु अकबर। अल्लाह 12 दा दिन आ गया है, रबीउल अव्वल दी 12 तारीख है, फजर दा वक्त है। नबी पाक अपने हुजरे दे अंदर अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला अन्हो मेरे पैगंबर दे मुसल्ले ते नमाज करवा रहे ने ते नबी पाक फरमाते ने ऐशा गल सुनना, ए पर्दा परा चुकना मैं अपनी मेहनत ते नजर ते मारा। ऐशा पर्दा ते परा हटाना मैं अपने सहाबा दा माहौल वेखा। अबू बकर मुसल्ले ते खड़ा होवे ते साहबा नमाज पढ़े होवन। अल्लाहु अकबर। अल्लाह मां फरमातियां ने मैं हुजरे दा पर्दा परा कीता। अल्लाहु अकबर। अल्लाह एक सहाबी है जिन्ने जे नमाज शुरू नहीं की थी, उन्हें वेखिया नबी पाक नू बयान करदा है। नबी पाक दा चेहरा इंज चमकदा पिया है जिवें रेल ते पिया होया कुरान सोना लगदा है। अल्लाह दे महबूब पैगंबर दा चेहरा चमकदा पिया है। अल्लाहु अकबर। अल्लाह मस्जिद दे अंदर रोशनियां पै गईयां, सहाबा इकराम ते खुशियां आ गईयां। करीब सी कि सहाबा दियां नमाज़ां टुट जांदियां। मेरे नबी ने फरमाया तिम्मू सलातकुम, सहाबियों नमाज मुकम्मल कर लो। अल्लाहु अकबर। अल्लाह इस तो बाद नबी पाक हुजरे दे अंदर आ गए ने। फरमांदे ने ऐशा मेरी बेटी फातिमा नू बुलाया जाए ना, मेरे हसन हुसैन नू बुलाया जाए ना, मां दी फातिमा नू बुलाया गया है। अल्लाहु अकबर। कायनात दे लोगो ये 12 रबीउल अव्वल दा दिन है। मां फातिमा मेरे पैगंबर दे हुजरे दे अंदर आ गईयां ने ते देखिए बाबे दा गम इतना, मैं बाबे दी तकलीफ वेखिए ते ज़बान चो कहंदियां ने वाह करबा अबाहू, अज मेरे बाबे नू किन्ना बुखार हो गया है, अज मेरे बाबे नू किन्नी तकलीफ हो गई है। वीर जी
جناب فاطمہ نے یہ جملہ 12 ربیع الاول والے دن بولے ہے مینوں دسنا میں کیویں خوشیاں مناواں ماں جی فاطمہ دی اکھاں چوں آنسو آ رہے نے پھر ویکھنا جدوں ماں روندی ہوئے گی کیا بیٹے ہسدے ہون گے حسن و حسین بھی رو رہے نے تے ماں فاطمہ بھی روندی پئی ہے اللہ اکبر اللہ اس تو بعد ماں عائشہ فرما دیا نے جناب ابو بکر صدیق آ گئے سیدنا فاطمہ ایک سیر سے ہو گئیاں ابو بکر صدیق آئے نے محبوب طبیعت کیسی ہے نبی پاک فرما دینے ابو بکر کچھ بہتر طبیعت محبوب اگر اجازت ہوئے تے میں مدینی مبارک کم دی گردن جانا چاہنا فرمایا ابو بکر جی تو انہوں اجازت جا سکتے ہو ابو بکر چلے گئے نے اس تو بعد حضرت ابی حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دے بھائی حضرت عبدالرحمن بن ابی بکر آ گئے ماں فرما دیا نے اونا دے ہاتھ اندر ایک مسواک کے نبی پاک بار بار مسواک والویخ رہنے ماں فرما دیا نے میں انہوں انج لگا نبی پاک مسواک کرنا چاندے نے میں مسواک پکڑیے پکڑ کر کے اپنے محبوب نو دیئے نبی پاک کو چبائی نہیں گئی مسواک طبیعت نہیں خراب ہو گئی نبی پاک دی نبی پاک کو میں مسواک پکڑیے اپنے منہ اندر ڈالی مسواک چبا کے اپنے نبی نو دے چھڑیے نبی پاک نے اسی طرح مسواک اپنے منہ اندر پا لئیے ماں فرماتیاں نے لوگو اللہ دا میرے تے کرم ہویا میرے تے فضل ہویا اللہ نے جان دیا میرا لعاب تے نبی پاک دا لعاب بھی کٹھا کر چھڑے آئے مسواک کرن تو بعد ماں فرما دیا نے نبی پاک بیٹھے نے تے نبی پاک کو ایک پیالہ لکڑی دا پیالہ اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا نبی پاک علیہ السلام ماجی عائشہ سید البخاری اندر فرمایا بینہا کنتی و بین زاکنتی بین سہری و بین نہری نبی پاک علیہ السلام دے جناب میرے جسم نال نبی پاک نے ٹیک لگائیے اللہ دے نبی دے کول ایک پیالہ پہ ہے اللہ اکبر اللہ نبی پاک بار بار اس پیالے دے اندر ہاتھ باندھے نے پانی موجود ہے نبی پاک پانی لے کے اپنے چہرے تے ڈال دے پہنے اللہ اکبر تے زبان چوکیاں دینے الصلاۃ وما ملکت ایمانہم میرے امتیوں نماز نہ چھڑے آجے میرے صحابیوں نماز نہ چھڑے آجے اے جشن منان والے ہو میرے نبی دیاں گلنا تے نوٹ کرو نا اے امتیوں نماز دی فکر کرے آجے نماز نہ چھڑے آجے اللہ اکبر اللہ ماں فرماتیاں نے پھر اچانک نبی پاک دا ہاتھ اسمان والا اٹھ گیا ہے تے نبی پاک نے دعا کی دیئے اللہم بالرفیق العالی اللہم الرفیق العالی ماں فرماتیاں نے پھر اچانک نبی پاک دا ہاتھ زمین تے ڈگ پیا اللہ اکبر میں نبی پاک دا سر پاک چکے آئے تے تھلے رکھ کے جدوں میں غور نل نظر ماری مینوں یقین ہو گیا آج مدینہ ویران ہو گیا ہے مینوں یقین ہو گیا آج بلال دا کا دنیا چھڑ کے چلا گیا ہے ماں فرماتیاں نے میں چلی گئیاں مسجد نبی دے دروازے اندر کھلو گئیاں تے جا کیا کیا ہے اوے پیغمبر دے یارو اللہ دے نبی دنیا چھڑ کے چلے گئے نے نبی پاک سانو جدائیاں دے گئے نے اللہ اکبر ساری مسجد نبی دے اندر صحابہ رو رہے نے اکھاں چوں آنسو آ رہے نے اللہ اکبر سیدنا ابو بکر صدیق نو پتہ چلے ہے ابو بکر کتھے لگے پھر دیو فرمایا میں
میں تے کم آیا فرمایا مدینے پہنچو تہاڈا محبوب دنیا چھڑ کے چلا گیا ہے ابو بکر آئے نے اللہ اکبر ماں جی عائشہ دے حجرے دے اندر داخل ہوئے نے نبی پاک دے چہرے تے چادر ڈالی گئی ہے آ کے چادر اتاری ہے فبکا ابو بکر زارو کی تار رون لگ پینے اکھاں چواں سوا گئے نے پیر جی مینوں دس میں کیویں خوشیاں مناواں ابو بکر روندا نظر آ رہا ہے مینوں دس میں کیویں خوشیاں مناواں مسجد نبوی وچ رون دی آواز آ رہیاں نے اللہ اکبر اللہ سیدنا ابو بکر صدیق سیدھے مسجد دے اندر آ گئے ویکھے آئے کوئی صحابی اس نکر دے اندر بیٹھ کے رو رہے آئے کوئی صحابی اس دیوار نال بیٹھ کے رو رہے آئے تے جدو ابو بکر صدیق نو ویکھیا تے ٹاہی نکل گئیاں ابو بکر کیا واقعہ نبی پاک دنیا چھڑ کے چلے گئے نے سیدنا عمر نے ایج تلوار کٹ لئیے تے مدینے وچ چکر لگا رہے نے آندے نے نہیں میرا سونا مینوں چھڑ کے نہیں جا سکدا حضرت ابو بکر فرماندے نے عمر جی بیٹھ جاؤ نا عمر کھڑے رہنے نہیں بیٹھے حضرت ابو بکر صدیق نبی پاک دے منبر تے آ گئے فرمایا من کانا یعبد محمدا فإن محمدن قد مات ومن کانا یعبد اللہ فإن اللہ حی لا یموت اے صحابیو نبی پاک ساڈے محبوب سن ساڈے معبود نہیں سن محبوب زندہ رہندا محبوب زندہ نہیں رہندا معبود ہمیشہ زندہ رہا کر دے اللہ اکبر نال قرآن پاک کی آیت پڑھیے وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ قَدْ خَلَتْ مِن قَبْلِهِ الرُّسُلُ حضرت عمر فرماتے نے جدو ابو بکر نے آیت پڑھیے میرے پیرا تھلو زمین نکل گئی ہے میں آکھیا مینوں یقین ہو گیا ہے باقی میرا نبی دنیا چھڑ کے چلا گیا ہے اللہ اکبر صحابہ رو رہنے اللہ اکبر کائنات دے لوگو ایک کیڑا دن 12 ربیع الاول دا بلکہ میں تے ویکھیا کتاباں دے اندر لکھیا ہے مدینہ پاک اندر ایک بندہ کھیتاں وچ کم کاج پیا کردا ہے اوندے تک خبر پہنچی ہے اللہ دے نبی دنیا تو چلے گئے نے اٹھ کے کھڑا ہو گیا تے کہندا اللہ مینوں اکھاں تو انیا کر دے مینوں کنا تو بولا کر دے اے کملیا اے کیوں پیا کہنا ہے آندہ انہا اکھانا نبی پاک نو ویکھ دا رہا انہا کنا نبی پاک دیا گلہ سن دا رہا ان نبی پاک نہیں رہتے میں کی کرنا ہے کائنات دے لوگو دن کیڑائے 12 ربیع الاول دا دن ہے اللہ اکبر نبی پاک دے گسل دا وقت آ گیا دو صحابیاں نے گسل دیتا ہے ایک مسئلہ کھڑا ہو گیا صحابہ کہندے نے نبی پاک نو گسل دیتا جائے گا عام بندیاں دا تجناب انہاں دا لباس اتاریا جاندا ہے انہاں دا لباس اتاریا جائے گا کہ نہیں اتاریا جائے گا حضرت علی ابو بکر صدیق دے کول آئے نے حضرت ابو بکر فرماندے نے مینوں میں کوئی علم نہیں دا کہ عام بندے دے تجناب لباس اتاریا جاندا ہے پھر اچانک کی بنیا حضرت ابو بکر صدیق نے اعلان کیتا صحابہ کہندے نے کوئی نہیں اسی نبی پاک دی زندگی وچ مسئلہ نہیں پوچھ سکے ماں فرماتیاں نے پھر اچانک مسجد نبوی وچ سارے صحابہ تے نیند دا غلبہ آ گیا ہے سارے صحابہ تے اونگ آ گئی ہے اچانک آسمان تو آواز آئیے اے نبی دے یارو نبی دے کپڑے نہ اتارے آجے اللہ دے محبوب دا لباس نہ اتارے آجے اسی طریقے نال گسل دیتا جائے گا حضرت علی آپ نو گسل دے رہنے پانی پا رہنے تے زبان چوکیں دینے لولا امرتنا بالصبری ونہیتنا بالجزری سونیا اگر تو صبر دا حکم نہ دیتا ہوندا آج علی
اینا کو روندا کہ اپنی اکھاں دی بنائی بھی دے بیٹھدا سونیا تیرے جان دا خم بڑھائے ویر جی دن کیڑائے 12 ربیع الاول دا دن ہے اللہ اکبر تو پوچھنا ہے میں خوشیاں کیوں نہیں منادا اللہ اکبر سیدنا فاطمہ پھر میرے پیغمبر دے جنازے دا وقت آ گیا ہے کون ہے جڑا امام الانبیاء پیغمبر دا جنازہ پڑھاوے کندے اندر جرت ہے کوئی نہیں پڑھا سکدا مسئلہ پاس ہویا 10 بندے آن گے نبی پاک تے درود و سلام پڑھ دے جان گے پہلے صحابہ نے پڑھیا مہاجرہ نے پڑھیا انصار نے پڑھیا جناب بچیاں نے پڑھیا نبی پاک تے درود و سلام پڑھ دے پہنے اللہ اکبر پھر تدفین دا وقت آ گیا ہے نبی پاک دا جسم پاک اطہر میرے پیغمبر دا سونا جسم پاک لخت کے اندر اتاریا جا رہا ہے کائنات دے لوگوں میرے پیغمبر نو جناب قبر اطہر دے اندر آپ نو لخت دے اندر اتار دیتا گیا ہے حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے میرے پیغمبر دے یارو انج لگ دے پیراں والا بند سی نہیں کھول سکے صحابہ کہندے نے مغیرہ آپ ہی اتر کے چیک کرنا ہونا حضرت مغیرہ لاحد در اترے نے دے دیکھیا ہے نبی پاک دا بند کھول کے آپ دے پیراں دے نال چمڑ گئے نے بوسا دینا شروع کر دیتا ہے دے نال کہندے نے اوے پیغمبر دے یارو یاد رکھے آجے میں وہ آخری بندہ وہاں جنہیں نبی پاک دے پیران دا بوسا لے آئے میں آخری وہ صحابیاں جنہیں نبی پاک دا بند کھولن تو بعد بوسا لے آئے اللہ اکبر کائنات دے لوگوں میرے پیغمبر دی وفات دا غم کتنا زیادہ ہے صحابہ کہندے نے سیدنا فاطمہ تو زہرہ رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دی جان تو بعد 6 ماہ تک زندہ رہیاں نے 6 ماہ دی اندر کسے صحابیاں نے فاطمہ نو مسکران دیا نہیں دیکھیا ماں فاطمہ دیا مسکراٹا کھس گئیاں نے غم کاندائے 12 ربیع الاول دے دن دے تو پوچھنا ہے میں خوشیاں کیوں نہیں مناندا اوہ یارو بندے تے بندے رہ گئے صحابہ کرام دی کل ایک پاسے میرے پیغمبر دی ایک قصوہ نامی اونٹھنی ہے جندے تے نبی پاک سواری کریا کر دے سن صحابہ کہندے نے 12 ربیع الاول دا دن ہے میرے نبی دی وفات دا دن ہے وہ اونٹھنی چکر لگا رہی ہے نبی پاک نظر نہیں آ رہے انہوں چارہ پائی دے چارہ نہیں کھاندی پھر کچھ دنہ تو بعد راوی بیان کر دے لکھیا صحیح البخاری دی اندر اونٹنی انج رون دیئے جی میں بندے رویا کر دینے انہیا اکھاں چوہاں سراوی نے آویکھنے راوی بیان کر دائے پھر کچھ دنہ تو بعد اونٹنی مر گئی دنیا تو چلی گئی ہے غم کاندائے میرے پیغمبر دی وفادا ویر جی چیکتے کرنا ایک پاسے تم ہی اونٹنیاں سجانا ہے ایک پاسے میرے نبی دی اونٹنی دا غم تے چیک کرنا اللہ دا قرآن بیان کر دے فرمایا کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ ہر بندے نے دنیا تو چلے جانا ہے میرے محترم بھائیو میں اس واسطے سے خوشیاں نہیں کردہ اللہ دا واسطہ دے میرے محترم بھائیو اے ہاتھ جوڑ کے کہہ رہے ہیں کئی بندے کہندے نے اسی وابیاں نو ساڑن واسطے کر دیا اور ویر جی سانو ساڑن واسطے اپنی آخرت نہ برباد کر کیا جو 12 ربیع الاول نو کیتا جاندہ ہے نبی پاک انج کر دے سان میں خود ویکھیا ٹول دی داپ تے عورتاں نچ دیاں بندے نچ دے ویکھے گٹر بنے ہیں گٹر تے سلیب پہ سلیب دے اتے روضہ مبارک بنے ہیں ٹھیک ہے کیوں بھئی ایک گال ٹھیک ہے یہ نبی پاک پسند کر دے سلماد اللہ میرے محترم بھائیو ولادت ایک پاسے چلو اس بات اندر اختلاف ہو گیا نبی پاک کی ولادت کدو ہوئی نبی پاک کی وفات کدو ہوئی لیکن جڑے کام کیتے جاندے نے نبی پاک نو پسند سلماد اللہ ٹول وجن لگ پہ بندے کمڑیاں پان لگ پہ جشن منایا جا رہے ہیں
ولادت تے کام او کریدا ہے جڑا اس بندے نو پسند ہوئے. نبی پاک تے نمازاں پڑھ دے سا, نبی پاک تے روزے رکھ دے سا, سانو تے او کام کرنا چاہیے. اللہ آگے دعا ہے اللہ سانو سمجھن دی توفیق عطا فرمائے.